بولی آ نا۔ او چھبیا، ایہنوں کون دی عقل سکھا دے، ایہنے پئوے جیہے نے تیری دکانداری فیل کر دینی او، میں تینوں دساں۔ اوئے آہ گنے سستے ویکھ کے اینے میلے لد لئے، ایہناں نوں کوئی لؤگا وی؟ او تیرے نالوں زیادہ میلے نئیں آ؟ تینوں وی تاں اسیں لئی پھرنے آں۔ او شاہ، آئیں دسیں ماڑا حساب کی آ؟ او تسیں ماڑی جیہی گڈی گانہہ کرو، حساب ای دس دینے، میں آیا کاپی لے کے۔ آ بئی چھبیا۔ دس وے شاہ، کنے پیسے بنے ای؟ اج دا تیرا حساب بن گیا ای، اوہ 5 من گڑ آ نا۔ آہو۔ گنا تینوں جھونگے چ ای آ۔ اچھا۔ تے تیرا اج دا 20,000 روپیہ بن گیا ای۔ 20,000 روپیہ؟ او شاہ، ریٹ کی لاؤن ڈیا وا؟ او ریٹ تینوں کتے گھٹ لاؤنا، مطلب ودھ لاؤنا وا؟ اوہ جیہڑا بازار چ چلدا، اوہ ریٹ لایا تینوں۔ کنے روپیے لایا ای؟ 100 روپیہ یار، تیرے کول کی لینا سی؟ 100 روپیہ؟ او شاہ، 100 روپیہ ایتھوں کھڑ کے گاڑی اسیں وٹاں گے کی؟ او وٹا اتے تھلے کر کے وٹ لیو جو وٹنا۔ او نا نا شاہ، سانوں بے ایمانی والے کم نئیں آؤندے۔ او بے ایمانی نوں کہندا کون آ بھا؟ توں ایتھوں 100 روپیہ لے کے 10-15 روپیے مہنگا ویچ دئیں۔ او شاہ، پنڈاں دے وچ اینا مہنگا لیندا کوئی؟ کسے نے لینا۔ او چل ٹھیک آ چھبیا، توں 5 روپیے گھٹ دے دئیں یار۔ چل ٹھیک آ فیر، ویکھ فیر حساب، پچھلے کنے رہندے آ؟ پچھلے؟ اک منٹ۔ پچھلا چھبا، چھبا۔ آہ 3700 روپیہ تیرا پہلا رہندا ای او۔ تے 20,000 اج دا، 23,700 روپیہ بن گیا۔ او شاہ، اجے تے تینوں حوصلہ دین لگا واں۔ دواں گے تینوں پھیرا لا کے۔ او بوہنی تے کرا دے چھبیا۔ او تے شاہ، ساڈی بوہنی ہو گئی آ، سانوں تے بوہنی کر لین دے۔ او لے جاؤ چاہ، ایہناں نے چاہ پیاؤنی۔ او چل اوئے، لائیے پھیرا۔ لائیے، بعد چ ایہدا وی سیاپا۔ لو بھین جی، لوہڑی دے موقعے تہاڈے پنڈ وچ پہنچ چکا اے گڑ والا چھبا۔ نالے لے جاؤ گڑ تے نالے لئی آیو روہ واسطے ڈبا۔ آہ پھڑ اوئے، آہ کیہدا بھو گیا گڈا ڈب کے۔ لو ویر جی، لو بھین جی، لوہڑی دے موقعے تہاڈے پنڈ وچ پہنچ چکا اے گڑ والا چھبا۔ نالے لے جاؤ گڑ تے نالے لئی آیو روہ واسطے ڈبا۔ او بھا، رک، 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 رک۔ بھا، گڑ کی بھا؟ ویر، آہ ہیگا ای 120 روپے کلو۔